بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دوں گا ہمارے اڈا پٹھان ہوٹل سے آئے ہوئے مہمان حضرت مولانا مبلغ اسلام مولانا شوکت محمدی صاحب، مدرس مرکز ابو ہریرہ اڈا پٹھان ہوٹل۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمة للعالمین۔ الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے، قرآن مبین دنیا کے نئے نغمے سیکھے، عقبہ کا ترانہ بھول گئے، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے، آپس میں تو لڑنا یاد رہا، ہندو سے ٹکرانا بھول گئے۔ تمام قسم دی حمد و ثنا اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام دے واسطے جو پوری کائنات دا خالق و مالک رازق ہے، داتا ہے، گنج بخش ہے، غریب نواز ہے، غوث اعظم ہے، بگڑیاں بنانے والا ہے، اور انگنت بے شمار درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ حضرات ذی وقار، اللہ ذوالجلال نے اس دنیا کائنات اندر کم و بیش 1,24,000 انبیاء نو مبعوث فرمایا، اور سب تو آخر تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ جس وقت آقا دا نام نامی اسم گرامی آئے تے گج وج کے درود پڑھیا کرو، کیونکہ میرے محمد تے جس وقت درود پڑھیا جاندہ ہے
اللہ پاک 10 نیکیاں عطا کر دیندے نے، 10 گناہ بھی معاف کر دیندے نے۔ ہر نبی اس دنیا تے آیا ہے، ہر نبی نو اللہ ذوالجلال نے ایک ایک تاج عطا فرمایا ہے، اور سب تو آخر تے میرے مرشد دی واری آئی، میرے پیر دی واری آئی۔ رب العالمین نے ایک تاج نہیں عطا فرمایا، 2 تاج عطا فرمائے۔ کنے تاج عطا فرمائے؟ 2 تاج عطا فرمائے۔ ایک تاج نبوت والا اور دوسرا ختم نبوت والا۔ آقا علیہ السلام نو اللہ ذوالجلال نے ساری کائنات دے نالوں افضل بنایا، اعلیٰ بنایا۔ آقا علیہ السلام نو ساری کائنات دے اتے برتری حاصل ہے، افضلیت حاصل ہے۔ کئی لوگ اعتراض کر دے جناب اے نبی پاک علیہ السلام نو نہیں من دے، نبی پاک علیہ السلام دی نعت نہیں پڑھ دے، نبی پاک علیہ السلام دی شان بیان نہیں کر دے۔ عیسائیوں دا اعتراض کیے کہ مسلمان عیسیٰ علیہ السلام نو نہیں مان دے۔ عیسیٰ علیہ السلام نو مان دے ہو نا؟ عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے سارے ماننے ہیں نا؟ عیسائی کہندہ ہے کہ مسلمان عیسیٰ علیہ السلام نو نہیں مان دے۔ کیا تسی نہیں مان دے؟ ماننے ہیں نا؟ وہ کیوں کہندہ ہے کہ عیسیٰ علیہ السلام نو نہیں مان دے؟ کیوں کہ اسی وہ دی مرضی دے مطابق نہیں مان دے۔ اسی عیسیٰ علیہ السلام نو اوویں ماننے ہیں جویں اللہ ذوالجلال کہندہ ہے، اللہ دا قرآن کہندہ ہے، مصطفیٰ دا فرمان کہندہ ہے۔ اور کچھ لوگ کہندے نے کہ تسی نبی پاک علیہ السلام نو نہیں ماندے۔ کیا اسی واقعی نہیں ماندے؟ نہیں، اسی نبی پاک علیہ السلام دی عصمت بھی ماننے ہیں، شان بھی ماننے ہیں، نبی پاک علیہ السلام دا مقام بھی ماننے ہیں، آپ دی نعت بھی پڑھ دیں۔ اور وجہ کی ہے کہ اسی اوویں نہیں ماندے جویں وہ منوانا چاہتے ہیں، اسی اوویں ماننے ہیں جویں رب دے قرآن نے سانو دسیا، جویں مصطفیٰ دے فرمان نے دسیا۔ اس واسطے یہ تو ہرگز یہ تاثر نہیں لے کے جانا کہ جناب نبی پاک علیہ السلام نو نہیں ماندے، نبی پاک دی شان بیان نہیں کر دے۔ او خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ خالق کائنات نے فرمایا محبوب جی اساں تانوں ساری کائنات واسطے رحمت بنا چھڑے آئے، ساری کائنات واسطے رحمت بنایا۔ اللہ اللہ اللہ، آقا دی ذات بھی رحمت ہے، آقا دی بات بھی رحمت ہے، میرے مصطفیٰ دی ذات بھی رحمت، میرے مصطفیٰ دی بولو بات بھی رحمت ہے، ذات بھی رحمت، بات بھی رحمت۔ اللہ اللہ اللہ، وہ لوگوں ذات کی میں رحمت ہے، ذات کی میں رحمت ہے۔ اللہ اللہ اللہ، مشرکین مکہ بیت اللہ دے نال چمڑ جاندے نے، دعا کردے نے اللہ پاویں تیرا نبی سچائی ہے، اللہ اساں نہیں مننا۔ اللہ اللہ اللہ، اللہ جی اساں دعا کرنے ہیں تیرے کولوں، اللہ ساڈے تے پتھراں دا میਂਹ پا دے، اللہ اساں پھر بھی نہیں مننا، اللہ ساڈے تے پتھراں دی بارش پا دے، اللہ اساں پھر بھی نہیں مننا۔ اللہ اللہ اللہ، اگو جواب کیا ہے، فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ سونیا انہاں تے میں عذاب نہیں بھیجاں گا، عذاب نازل نہیں کراں گا، عذاب منگن گے پھر بھی میں عذاب نہیں بھیجاں گا۔ کیوں؟ سونیا انہاں دے اندر تسی موجود، انہاں دے اندر سونیا تسی موجود ہو۔ کیوں؟ آپ دی ذات بھی رحمت، آپ دی بات بھی رحمت ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آقا دی ذات بھی بولو رحمت ہے، اور آقا دی بات بھی رحمت ہے۔ ہجے بھی نہیں بے جاگ دے۔ اللہ اللہ اللہ، میرے آقا دنیا تے آئے نا، اللہ والے نے بڑا پیارا نقشہ کھینچے آئے نا، بڑی پیاری بات کیا بیان فرمائی ہے نا کہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ ہن تے بولو سبحان اللہ۔
मुके गम खुशियां हजारा मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। और अल जिक्र हबीब करिए, अपना बुलंदी ते नसीब करिए। और अल जिक्र हबीब करिए, अपना बुलंदी ते नसीब करिए। जन्नत नू जावण लईए रावां मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। अल्लाह अल्लाह उमर सिद्दीक दी तू शान वेख ले, जन्नत विच उन्हां दा मुकाम वेख ले। सज्जे खब्बे खब्बे सज्जे, सज्जे खब्बे खब्बे सज्जे, नबी नाल थावां मिल गईयां। हुण ते पढ़दे सुभान अल्लाह। मुके गम खुशियां हजारा मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। याद कर वेला उस यारे गार दा, गोद सी सिद्दीक दी ते मुख सरकार दा। याद कर वेला उस यारे गार दा, गोद सी सिद्दीक दी ते मुख सरकार दा। रज के दीदार लईए थावां मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। अल्लाह अल्लाह दगामादा देरा सारा दूर हो गया, दिल च उजाला नूरो नूर हो गया। जदों दियां प्यारे नाल, जदों दियां सोने नाल, जदों दियां आका नाल तारा मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गया। अल्लाह अल्लाह वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। जिस वक्त कुरान पढ़ा सुभान अल्लाह दे पढ़दे करो, पता लगे जागदे बैठे हो, सुनदे बैठे हो। नबी पाक दी मैं शान पढ़ना, नाद पढ़ना, कुरान पढ़दा, फिर भी तुसी हिलदे जुलदे नहीं, सुभान अल्लाह नहीं पढ़दे। मैं फिर कुरान दी आयत पढ़ांगा, पता चलेगा केड़ा केड़ा जागदे। वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मैं सिर्फ तुहानू जगाण वास्ते आया, तकरीरां ते बाद अंदर होणगियां, किताबात ते बाद अंदर होणगे, मैं तो सिर्फ जगाण वास्ते आया। अल्लाह अल्लाह आप सरकार दी ज़ात भी रहमत है, आप सरकार दी बात भी, आप सरकार दी बात भी रहमत। बात किवें रहमत फरमाया, ला निकाह इल्ला बिवली। मेरे पाक नबी ने फरमाया, मेरे पीरो मुर्शिद ने फरमाया, लोगो ओनू पीरो मुर्शिद मान लो जेड़ा तुहाडीआं इज़्ज़तां दीआं भी राखियां कर रहा है, जेड़ा तुहाडीआं इज़्ज़तां दी भी हिफाजत कर रहा है। अल्लाह अल्लाह मेरे कमली वाले ने फरमाया, आप सरकार ने फरमाया, लोगो अल्लाह बगैर वली तो निकाह नहीं, वो निकाह काबिल कबूल नहीं जिस निकाह दे अंदर वली मौजूद नहीं। वली दी इजाजत तो बगैर निकाह जेड़ा है फहुआ, नमाजी आयशा सिद्दीका फरमादियां ने, फनिकाह हुआ बातिल, फनिकाह हुआ बातिल, 3 मरतबा फरमाया कि वो निकाह बातिल है। क्यों फरमाया सी? यदि बात इस मुआशरे दे अंदर, इस दौर अंदर समझ आती है इस हदीस दी कि नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सी कि बगैर वली तो निकाह नहीं, वली दी इजाजत तो बगैर निकाह नहीं। अज की हुंदा है, जिस वक्त फतवे जारी कीते, नबी पाक दी बात नू छड़िया, अपनी फिका नू मन्निया, नबी पाक अलैहिस्सलाम दी बात नू छड़िया, अपने फतवे जारी कीते, फिर की होया, ना इज्जतां महफूज रहियां ना गैरतां महफूज रही। जे नबी पाक दी बात ते अमल कीता हुंदा, फिर की होना सी? किसी भी बच्ची ने भज के अदालत अंदर निकाह करना सी? नहीं सी करना। जे नबी पाक दी बात ते अमल कीता जांदा, नबी पाक नू छड़िया ते जलीलो रुसवा हो गए, जलीलो ख्वार हो गए। इस वास्ते क्यों आप दी बात भी रहमत है, आप दी जात भी रहमत है। नबी पाक दी फिर बात रहमत होई कि ना? आप दी बात रहमत है, इस वास्ते आप दी बात मननी चाहिए ना।
کیونکہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو رحمت للعالمین بنایا. فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ پاک نے میرے سونے نبی نو ساری کائنات واسطے رحمت بنا چھڑے آئے. میرے پاک نبی دی ذات بھی رحمت ہے, اچھی بولو بات بھی, ذات بھی رحمت ہے, بات بھی رحمت ہے. اللہ اللہ اللہ. ایک صحابی آیا میرے نبی پاک علیہ السلام دے کول آیا ہے, آگے کہندا ہے سونیا میں اپنی بیٹی دا تواڈے نال رشتہ کرنا چاہنا. میرے پاک نبی نے فرمایا کہ مینوں رشتے دیاں ضرورتاں کوئی نہیں, اے میرا ایک کالے جے رنگ دا صحابی بیٹھا ہی نال رشتہ کر دے. کہندا ہے سونیا مینوں اپنی بیوی نال مشورہ کرن دیاں اجازتاں دے دیو. اللہ اللہ اللہ. میرے کملی والے نے فرمایا جا تینوں اجازتاں نے, اپنی بیوی دے نال مشورہ کر لے, اپنی شریک حیات دے نال مشورہ کر لے, رفیقہ حیات دے نال مشورہ کر لے. اللہ اللہ اللہ. ایک گھر اندر جاندا ہے مشورہ کرنا شروع کر دیندا ہے. اے بیوی نو جا کے کہندا ہے, ادھروں نبی تھوڑی جی دیر گزری, نبی پاک علیہ السلام نے فرمایا او جلابیب جا کے پتہ دے کر کے صحابی آیا کیوں نہیں. اللہ اللہ اللہ. اے جا کے بیوی دے نال مشورہ کردا ہے, کہندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک کالے جے رنگ دا غلام ہے جدا نام جلابیب ہے, او دا اپنا گھر بھی کوئی نہیں, او دا خاندان بھی کوئی نہیں, او دا قبیلہ بھی کوئی نہیں, برادری بھی کوئی نہیں, او دے گھر دے اندر کھان دا ایک ڈنگ دا آٹا بھی کوئی نہیں. اللہ اللہ اللہ. نبی پاک نے فرمایا او دے نال شادی کر دے اپنی بیٹی دی. اے دی بیوی کہندی اسی کیویں شادی کر دیے, نہ کوئی برادری ہے نہ برادری بھی اپنی نہیں ہے, بھی غلام ہے آزاد نہیں, اسی او دے نال شادی کیویں کر دیے. نبی پاک علیہ السلام دی بات اپنی جگہ, لیکن اسی اپنی بیٹی دی شادی نہیں کران گے. ادھروں بیٹی بیٹھی ہے کہندی اماں جان یہ دے ویکھو نا اینو بھیجن والا کون ہے, اے نہ ویکھو آن والا کون ہے, اے دے ویکھو نا ایدا بھیجن والا کون ہے. اللہ اللہ اللہ. نبی پاک دی بات دے اوتے اپنی بات نو ترجیح دتی جا رہی ہے. اللہ اللہ اللہ. اماں جان اپنی بات نو نبی پاک دی ایندی ساؤنڈ دی آواز ذرا سیٹ کر دے, تمک جے بند کر, اور گلا بھی تھوڑا جے کھینچ رہے سیٹ کر دے. اے بیٹی بول کے کہندی اماں جان اینو بھیجن والا ساری کائنات دا سردار ہے. اللہ اللہ اللہ. جس وقت بچیاں کٹھیاں ہو کے بیٹھن گیاں گلاں کرن گیاں, کوئی کہے گی میرا رشتہ میرے ماموں جان نے کروایا, کوئی کہے گی میرا رشتہ میرے چاچا جان نے کروایا, کوئی کہے گی جناب میرا رشتہ میری اماں جان نے کیتا ہے, کوئی کہے گی میرا رشتہ میرے بابا جان نے کیتا. اللہ اللہ اللہ. میں بچیاں دے اندر بیٹھ کے بڑے فخر دے نال کہاں گی میرا رشتہ جگاں دے پیر نے کیتا, میرا رشتہ جگاں دے پیر نے کیتا. اللہ اللہ اللہ. یہ نکاح ہو جاندہ ہے, نکاح ہو گیا جناب, ادھر جنگ دا اعلان ہو جاندہ ہے, صحابی جنگ دے اندر شہید ہو گیا. نبی پاک علیہ السلام نے جلابیب نو ہاتھاں دے اندر چکیا دفن کرن واسطے. آقا فرماندے نے جلابیب تو میرے وچوں ہے میں تیرے وچوں, اور دفن کر کے آپ سرکار گھر دے اندر گئے جلابیب دے, اور اتھے جا کے خیر و برکت دی دعا فرمائی. اینی خیر و برکت, اینی خیر و برکت. صحابہ کہندے سارے مدینے دے وچوں اللہ تے مک جاندا سی, نبی پاک دی بات منن دی برکت اتنی سی, آقا دے فرمان دی برکت اتنی سی, جلابیب دے گھر دے وچوں کدے گلا ختم نہیں سی ہوئے. رحمت ہے کہ نہیں؟ رحمت بھی ہے, برکت بھی ہے. آپ دی بات بھی رحمت, آپ دی ذات بھی, آپ دی ذات بھی رحمت ہے, آپ دی بات بھی رحمت ہے. اللہ اللہ اللہ. فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. پھر کہہ دیو سبحان. نبی پاک دی عظمت بھی بڑی. اللہ اللہ اللہ. خالق کائنات نے نبی پاک علیہ السلام دی عظمت بڑی بڑائی ہے. نبی پاک علیہ السلام نو لوگوں پتھراں بھی پہچان لیا, نبی پاک علیہ السلام نو فرشتیاں بھی پہچان لیا, نبی پاک علیہ السلام نو لوگوں جنات نے بھی پہچان لیا ہے, لوگوں نبی پاک علیہ السلام نو درختاں بھی پہچان لیا, درختاں بھی نبی پاک علیہ السلام نو پہچان لیا. میرے پیر و مرشد نے فرمایا لوگو میں اس پتھر نو جاننا جیڑا میں نو نبوت تو پہلے سلام کریا کردا.
نبوت تو پہلے سلام کریا کردا اللہ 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 ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام عظمت سننا شان سننا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام احد پہاڑ تے چڑھے نے نال ابو بکر صدیق بھی نے عمر فاروق بھی نے نال عثمان بھی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام انج احد پہاڑ تے چڑھے نے احد پہاڑ انج کر کے ہلنا شروع کر دیندا ہے ہلنا شروع ہو گیا میرے پیر و مرشد نے فرمایا احد رک جا تیرے اوتے ایک اللہ دا نبی سوار ہے دو شہید نے ایک صدیق ایک صدیق ہے دو شہید نے احد ادوں دا رکھی ہے اج تک دوبارہ ہلیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پہاڑاں بھی پہچان لیا پہاڑاں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات نو من لیا اللہ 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 وہ لوگ ہر جگہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تذکرے ہو رہے اللہ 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 آسمان تے تذکرے ہو رہے میرے مصطفیٰ دے ہو رہے اللہ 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 زمین تے تذکرے ہو رہے میرے مصطفیٰ دے تذکرے ہو رہے نے اللہ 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 خالق کائنات نے دوسرے مقام تے فرمایا ورفعنا لَكَ ذِكْرَكَ سونیا اساں تیرے ذکر نو بلندیاں عطا کر دیاں گے سونیا اساں تیرے ذکر نو اتنا بلند کران گے سونیا جتھے میرا نا آئے گا اوتھے تیرا نا آئے گا سونیا جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا اللہ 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 جس وقت بچہ پیدا ہوندہ ہے بچے دے کان دے اندر اذان کہی جاندی ہے اذان دے اندر پہلے ذکر خدا دے بعد دے ذکر مصطفیٰ پہلے ذکر خدا دا بعد دے اندر ذکر مصطفیٰ دا اللہ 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 بچہ تھوڑا جہا وڈا ہو جاندہ ہے یہ سال ڈیڑھ دا ہو جاندہ ہے گلاں کر رہی ہیں تھوڑیاں توتلیاں جیاں گلاں کر دے اللہ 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 ماں انہوں کلمہ سکھان دیئے بیٹا کلمہ پڑھ یہ کلمہ پڑھ دے کلمے دے اندر پہلے ذکر خدا دے بعد دے وچ ذکر مصطفیٰ دے اللہ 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 یہ جناب نماز یاد کر دے قاری صاحب دے کول آکے نماز دے اندر پہلے ذکر خدا دے بعد دے اندر ذکر مصطفیٰ دے اللہ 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 یہ پھر جوان ہو جاندہ ہے نکاح پڑھایا جاندہ ہے نکاح دا خطبہ پڑھیا جاندہ ہے خطبے دے اندر بھی پہلے ذکر خدا دے بعد دے اندر ذکر مصطفیٰ دے اللہ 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 یہ زندگی گزار دے جناب قرآن پڑھتا رہندا ہے یہ جناب زندگی گزار گیا جناب یہ فوت ہو گیا جس وقت جنازہ پڑھیا گیا جنازے دے اندر بھی پہلے ذکر خدا دے بعد دے اندر ذکر مصطفیٰ دے اللہ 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 بندہ قبر دے اندر چلا گیا قبر دے اندر بھی سب فرشتے سوال کر دے من ربک من نبیک پہلے ذکر خدا دا بعد دے ذکر مصطفیٰ دا پہلے ذکر خدا دا بعد دے وچ ذکر مصطفیٰ دا اللہ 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 وہ لوگ ہر جگہ تے ذکر مصطفیٰ دا ہو رہے ہیں پھر اسی بھی کیوں نہ مصطفیٰ دا ذکر کر دے جائیے اللہ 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 اسی کیوں نہ مصطفیٰ دا ذکر کریے اسی کیوں نہ پھر کملی والے دی شان بیان کریے اللہ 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 کملی والے دے گھر بار دی گل کریے جو سبحان اللہ پھر پڑھو گے تے پھر سناواں گا کملی والے دے گھر بار دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے کملی والے دے گھر بار دی گل کریے رات میں راج والی رب فلک سجایا سی رات میں راج والی رب فلک سجایا سی فلکت صدقے تے رب فرمایا سی صدرت آسونا عہد و پیمان دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے اللہ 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 میرا کملی والا گیا ست آسمانہ دی سیر کر کے آئے کسے نبی نو اللہ پاک نے عظمت شان عطا نہیں فرمائی فرمایا سبحان اللہ اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا
सत्ता आसमाना दी सैर करन वाला मेरा कमली वाला अल्लाह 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 कमली वाले दे घर बार दी गल करिए अल्लाह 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 मेरा कमली वाला आसमाना ते गया आसमाना ते तज़किरे भी मेरे सोने कमली वाले दे हो रहे अल्लाह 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 पहले आसमान का दरवाजा खटखटाया गया आवाज आई कौन अगे मुहम्मद नू नाल लेके आए जी जी मुहम्मद भी नाल आए मुहम्मद दा नाम आया दरवाजा खुल गया अल्लाह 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 दूसरे आसमान ते भी मुहम्मद दा इंतजार हो रहा इस्तकबाल हो रहा अज वड्डा कोई खतीब आंदा है ना ओदा इस्तकबाल हुंदा है अल्लाह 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 इत्थे मेरे कमली वाले आप सरकार दा जनाब इस्तकबाल नूरियां दे सरदार जिबरील ने भी कीता है जिबरील नाल लेके गया है इत्थे जनाब फरिश्तियां मेरे सोने नबी दा इस्तकबाल कीता दूसरे इस आसमान ते भी इस्तकबाल होया तीसरे चौथे पंजवें छेवें सतवें आसमान तक मेरे सोने नबी दा इस्तकबाल हुंदा रहा अल्लाह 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 कमली वाले दे घर बार दी गल करिए अल्लाह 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 इस जहान अंदर भावे उस जहान अंदर इस जहान अंदर भावे उस जहान अंदर गल्ला होण जिदियां रब दे कुरान अंदर आओ रब दे उस प्यारे यार दी गल करिए बन जाए गल साडी सरकार दी गल करिए कमली वाले दे घर बार दी गल करिए अल्लाह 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 मेरा कमली वाला आया सारी कायनात दा सरदार बन के आया अल्लाह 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 आका जिस वक्त मैदान महशर लगा होएगा मेरे कमली वाले ने फरमाया कि मैं सारी कायनात दा सरदार बन के आवांगा क़यामत दा दिन होएगा फरमाया मैं सारी कायनात दा सरदार बन के आवांगा अल्लाह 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 लोग जमा हो जाणगे इकट्ठे हो के आणगे कहणगे जनाब कोई बंदा ऐसा लभो जेड़ा साडी सिफारिश कर दे शफाअत कर दे अल्लाह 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 इकट्ठे हो के आदम अलैहिस्सलाम दे कोल जाणगे जवाब मिल जाएगा नूह अलैहिस्सलाम दे कोल जाणगे जवाब मिल जाएगा इब्राहीम अलैहिस्सलाम दे कोल जाणगे जवाब मिल जाएगा अल्लाह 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 ये जनाब चलते चलते मूसा ईसा अलैहिस्सलाम तक आणगे जवाब मिल जाएगा सारे इको रस्ता दिखाणगे जाओ मुहम्मद अरबी दे दरबार अंदर जाओ उतों तुहानू सिफारिश दा कोई उतों ओ तुहाडी सिफारिश करनगे अज मुहम्मद तो इलावा इत्थे कोई सिफारिश कर सकदा ईशान है मेरे कमली वाले दी ईशान है मेरे सोने मुस्तफा दी अल्लाह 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 आका फरमांदे मैं उथे जनाब सिफारिश करांगा शफाअत करांगा मैं सजदे दे अंदर डिग जावांगा अल्लाह पाक दे कोलों रो रो के दुआवां करांगा अल्लाह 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 ईशान है मेरे सोने मुस्तफा दी कमली वाले दी फरमाया वामा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन अल्लाह पाक ने मेरे कमली वाले नू बड़ी अजमत और बड़ी शान अता फरमाई अल्लाह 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 मेरा सोना कमली वाला आप आका अलैहिस्सलातु वस्सलाम ना एक ना खजूर दा तना सी जिदे ते खुतबा दिया करदे सन किसी ने मिंबर बनवा दिता लकड़ी दा मेरे पाक नबी मिंबर ते चढ़े खुतबा देने वास्ते मिंबर ते चढ़े ना अहलन व सहलन मरहबा माशाअल्लाह जज़ाकुमुल्लाह हुण तो जो मेरे हल करो इन्हां दा इंशाअल्लाह बयान होएगा फिर उन्हां नूं रज के वेखदे भी रहा जी गल की हो रही सी भला लकड़ी का मिंबर बनाया गया आका मिंबर ते खड़े होए खुतबा देने वास्ते इधरों खजूर का तना रोना शुरू कर देंदा है इंज रोंदा है जिवें बच्चा रोंदा है इवें रोना शुरू कर देंदा है अल्लाह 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 ये रोना शुरू कर देंदा है ये रोई जांदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मिंबर तो नीचे उतरे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इनू चुप करवाया है ये चुप हो जांदा है इवें जनाब चुप करदा है जिवें बच्चों नू चुप करवाईदा बच्चे आहिस्ता आहिस्ता चुप करदे ने इवें जनाब चुप हो जांदा है उदों दा चुप होया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बात मन के दोबारा रोया
نبی پاک علیہ السلام دی بات لوگو درختاں بھی من لئی، نبی پاک علیہ السلام دی بات پہاڑاں بھی من لئی۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام بڑی عظمت نبی پاک علیہ السلام دی، بڑا شان نبی پاک علیہ السلام دا، بڑی رفت نبی پاک علیہ السلام دی۔ ایک دن نبی پاک علیہ السلام خندق میں کھودے، ایک صحابی آ جاندا ہے، کہندا ہے سونیا اے پیٹ تو کپڑا چک کے وکھاندا ہے، سونیا ویکھو نا میرے پیٹ دے اوتے ایک پتھر بنیا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنا پیٹ تو کپڑا چکیا اور فرمایا او میرے صحابی تو ایک پتھر بنے آئے، تیرے پیر نے دو پتھر بنے، تو ایک پتھر بنے ہے، تیرے پیر نے دو پتھر بنے نے۔ اے ادوں دا، اے ساڈا پیر ہے، اے او پیر ہے جڑا پوری کائنات دا سردار ہے۔ اج دے پیر کی نے پہلے سب کچھ کھا کے بعد دے اندر جڑا بچ جائے او تبرک کی ہے، تبرک ہے۔ لیاؤ کوئی ایسا پیر جنہیں دو پتھر پیڑ تے بنے ہو۔ حضرت جابر دوڑے دوڑے گئے، اپنی بیوی نو کہندے کوئی کھان واسطے چیز ہے ہی، کہندی یہ چھوٹی جی بکری کھڑی ہے، بکری ذبح کر لو، کوئی تھوڑا جہا آٹا ہے، دو چار بندیاں دا کھانا بن جائے گا۔ اللہ اللہ اللہ، جہاں دوڑے دوڑے نبی پاک علیہ السلام دے کول گئے نا، سونیا تسی آ جاؤ، دو تین بندے نال لے آنا۔ اللہ اللہ اللہ، سونیا دو تین بنداں دا کھانا بن جائے گا، تسی کھانا تناول فرما لینا۔ اللہ اللہ اللہ، نبی پاک فرماندے جابر 1400 بندیاں دے اندر کھڑا ہو کے اعلان کر دے، 1400 بندیاں دی دعوت جابر دے گھر دے اندر۔ اللہ اللہ اللہ، حضرت جابر نے اعلان کیتا ہے، نبی پاک علیہ السلام 1400 بندیاں نو لے کے جا رہے۔ حضرت جابر دوڑے دوڑے اپنی بیوی دے کول گئے، بڑے پریشان نے، بیوی پوچھ رہی ہے پریشان کیوں ہو؟ حضرت جابر کہندے میں اس واسطے پریشان ہاں، کھانا 3 بندیاں دے، کھانا 4 بندیاں دے، نبی پاک تے 1400 دی فوج لے کے آ رہے۔ اللہ اللہ اللہ، جی اج دی ہوندی اونے کہنا سی اور کر لے مولویاں دی دعوت، اور کر لے مجاہدین دی دعوت، لیکن اللہ والی بی بی کہندی کی ہے، کہندی یہ کوئی بات نہیں، مینوں ایویں دسو نا تسی نبی پاک علیہ السلام نو دعوت کیویں کر کے دیتی سی؟ کہندے میں نبی پاک نو صرف 3 بندیاں دی دعوت دیتی سی نا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او جابر 1400 بندیاں دے اندر اعلان کر دے۔ حضرت جابر کہندے میں 1400 بندیاں دے اندر اعلان کر دیتا۔ حضرت دی بیوی، حضرت جابر دی بیوی بڑی نیک بیوی ہے نا، یہ کہندی ہے پھر تسی پریشان کیوں ہو رہے ہو؟ پریشان ہون دیاں ضرورتاں نہیں، تے نبی پاک ساڈے مہمان نے، 1400 نبی پاک دے مہمان، 1400 نبی پاک دے مہمان نے۔ اللہ اللہ اللہ، حضرت جابر کہندے نبی پاک علیہ السلام آئے، نبی پاک نے اپنا لعاب مبارک، اپنا تھک مبارک نبی پاک علیہ السلام نے ہانڈی کنالی دے اندر پایا ہے، تے 3 بندیاں دا کھانا 1400 بندہ کھا گیا، نہ روٹیاں مکیاں نہ بوٹیاں مکیاں۔ پھر اللہ والے نے بڑی پیاری ترجمانی کی تھی نا، 3 دا کھانا سونے جابر پکایا سی۔ نہیں پہ بول دے، نہیں پہ بول دے، پھر کیا دے سبحان اللہ۔ 3 دا کھانا سونے جابر پکایا سی، ہانڈی وچ سوہنے نے لب جدوں پایا سی، کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ اور انشاءاللہ مقابلہ لگ جانا ہے، ادھر والیاں دا کیڑا اچھی سبحان اللہ کہندا ہے۔ میں یہی جملہ دوبارہ پڑھاں گا، ادھر والیاں سبحان اللہ کہنی ہے۔ 3 دا کھانا سونے جابر پکایا ہے، 3 دا کھانا سونے جابر پکایا ہے، ہانڈی وچ سوہنے نے لب جدوں پایا ہے، کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ نہیں بھائی بول دے انشاءاللہ جلدی جان چھڑ دیاں گا۔ اللہ اللہ اللہ، بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا، بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا، چھڑیا نکلمہ ہویا ظلم اخیر دا، پل دے کولیات خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ اللہ اللہ اللہ، یہ میرا سونا پیر میرا کملی والا ہے۔ اللہ اللہ اللہ، حضرت ابو ہریرہ سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ۔
حضرت ابو ہریرہ کہندے سونے میں کام کار تے نہیں جاندا. حضرت ابو ہریرہ نبی پاک دی مسجد دے اندر لیٹے رہندے سارا دن علم حاصل کرن واسطے. سونیا میں بھوکا پیاسا رہ جانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے کھجوراں دا تھیلا لے کے آ. حضرت ابو ہریرہ کھجوراں دا تھیلا لے کر کے آئے. اللہ اللہ کھجوراں دا تھیلا لے آندا نبی پاک علیہ الصلوۃ والسلام. کدے کھجوراں نو سجے ہاتھ دے اندر پکڑدے, کدے کھبے ہاتھ دے اندر پکڑدے نے, کدے دائیں کردے کدے بائیں کردے. اللہ اللہ دائیں بائیں کردے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو ہریرہ ایدے وچوں کٹ کٹ کے کھاندا رہنا ہے, تھیلا کھول کے نہیں ویکھنا. اللہ اللہ حضرت ابو ہریرہ کہندے میں 25 سال اس تھیلے دے وچوں کھجوراں کٹ کے کھادیاں, کھجوراں نہیں مکیاں. تو دے وچوں صدقہ بھی کیتا, یتیماں نو بھی کھوائیاں, 25 سال آپ بھی کھادیاں. اے نبی پاک دی برکت, نبی پاک دی ہتھاں دی برکسی, نبی پاک دی دعا دی برکسی. اللہ اللہ جیڑا مصطفیٰ کملی والا, اتنی شان والا, اتنی عظمت والا, اتنی رفت والا, اتنی بلندی والا, پھر وہ دی تابعداری بھی تے کرنی چاہی دیئے نا. آخری باتاں کر کے انشاءاللہ اجازت جانا. ساڈا سوہنا پیر لسانی جی, اچھی گیا دے سبحان اللہ. ساڈا سوہنا پیر لسانی جی, انہاں سارے نے خطابات کرنے نے, بعد دے اندر انہاں نو ویکھ لینا. ہن بات توجہ دے نال سنو. ساڈا سوہنا پیر لسانی جی, مائی آمینہ دا دل جانی جی, جبریل جی دا دربانی جی, اسی نوکر اس سرکار دیاں. کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. اللہ اللہ ساڈا مرشد سب تو آلائے, ساری دنیا نالو آلائے. دو جگ جس دا متوالا ہے, سانو تانگو دے دیدار دیاں. کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. سونا مکھڑا تے ہونٹ گلابی نے, میرے سونے مصطفیٰ دا چہرہ. اللہ اللہ کوئی کہندا ہے میرے سونے مصطفیٰ دا چہرہ چند ورگا, کوئی کہندا ہے تلوار دی دھار ورگا. اللہ اللہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے. چاند کے چہرے پہ سے آئیاں, میرے کملی والے کا چہرہ صاف ہے. سونا مکھڑا تے ہونٹ گلابی نے, تائیوں ہوئے قربان صحابی نے. آج صفتاں کر دے وہابی نے, اس دکھیاں دے غم خار دیاں. کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. دو جگ وچ دھماں پیاں, اس دکھیاں دے غم خار دیاں. میں جھوٹ بولا تے کیوں بولا, میرا مرشد سب تو سونا. میرے مرشد ورگا جگ تے ویرو ہویا تے نہ کوئی ہونا. وچ مدینے مرشد ستا اچھیاں شانہ والا, وچ مدینے مرشد ستا اچھیاں شانہ والا. او دے نیڑے جا نہیں سکدا جیڑا اندروں کالا. اللہ اللہ اپنیاں بیبیاں بہناں نو بھی جناب پیغام دینا چاہواں گا, ماواں بہناں نو بھی پیغام دینا چاہواں گا. دیوے رب دا قرآن آوازانی, کرو پردہ تے پڑھو نمازانی. دیوے رب دا قرآن آوازانی, کرو پردہ تے پڑھو نمازانی. رکھو روزے تے پڑھو نمازانی. نالے رج رج خدمت کریا کرو سر اپنے دے سردار دیاں. کرو تابعداریاں بہنوں, کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. اللہ اللہ ون سونیاں آوازاں کرنا اندر بہندیاں. کوئی کہندے جناب گنگاں چڑھا لو کڑیو میرے داتا دے دربار دیاں. جس وقت دے ہو جیاں آوازاں آڑنا تساں اگوں کی کہنا ہے, سانو لوڑ نہیں تیری امنگاں دی, تو مستانی ہے ملنگاں دی, تو لا چھڑی چادر سنگاں دی. اے عادت نہیں ابرار دیاں. کرو تابعداریاں بہنوں میرے مکی مدنی سرکار دیاں. کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں. اللہ اللہ محمدی نے نظم سنائی ہے,
محمدی نے نظم سنائیے دل مومن دے ٹھنڈ پائیے کئیاں سر تو چادر لائیے اے کتیاں ہر سرکار دیاں کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں اللہ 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 خالق کائنات نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا میں ساری کائنات تو مد کے اپنے محبوب دا اخلاق بھی عظیم بنا چھڑے آئے میرے محبوب دی شان بھی اللہ میرے محبوب ساری کائنات تو اللہ بن کے آئے بیویاں ملیاں میرے محبوب پیغمبر علیہ السلام نو بیویاں بھی اللہ آقا نو صحابہ ملے صحابہ بھی اللہ آقا علیہ السلام نو جڑی امت ملی او امت بھی اللہ اور آقا دا اخلاق بھی فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وقت تھوڑا ہے ورنہ بیان کر دے دعا ہے کہ اللہ ذوالجلال جو کوئی سنیا سنائے ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میں انشاءاللہ الرحمن خطاب کے لیے دعوت دوں گا مختصر وقت کے لیے حضرت مولانا عبدالحفیظ القادری صاحب وہ آئیں اور مختصر وقت میں اپنی گزارشات آپ صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی یکتائی اللہ وحدہ لا شریک واسطے انگنت لا تعداد درود و سلام آقا دو جہان امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مطہرہ واسطے معزز سامعین ہر ذی روح انسان تو ہٹ کے زمین دی تہہ دے اندر آسمانہ دی مخلوق فرشتے پتھر دے اندر کیڑا دریا دے اندر مچھلیاں سمندر دے اندر سمندری مخلوق ساری دی ساری اللہ دی حمد بیان کر دیئے گواہی اللہ مالک کائنات نے خود قرآن مجید دے اندر بیان فرمائیے یسبح لہ ما فی السماوات والارض اے انسان ایسا انسان بن چکے ہیں کہ اللہ دی حمد تو بہت غافل ہو چکے ہیں غفلت دی زندگی گزاردہ پہ ہے مالک کائنات نے سانو اس ساڑھے وجود دا جڑا سا ہے نا ایک امانت دیتی ہے
اس سانس دے اتے سانو چاہیے ہے کہ اسی اللہ رب العالمین دی حمد و ثنا بیان کریے. ساتھیو، جس وقت انسان اپنی نیند تو بیدار ہوندا ہے، مالک کائنات نے اپنے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات دی آگاہی فرمائی کہ میرے محبوب پیغمبر، جس وقت انسان اپنی نیند تو بیدار ہوندا ہے، او دی زبان تے سب تو پہلا جملہ جڑا ہونا چاہیے ہے وہ اللہ دی حمد ہونی چاہیے. امام الانبیاء فرماندے نے کہ جیڑا مسلمان بندہ نیند تو بیدار ہوئے، انہوں کیڑے جملے پڑھنے چاہیے نے، کیڑی دعا پڑھنی چاہیے جڑے میرے تے تواڈے ہادی اور محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی ہے. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او میرے امتی جس ویلے اپنی صبح دا آغاز کریں، نیند تو بیدار ہوئے تے کی کرنا ہے؟ فرمایا میرے تے تیرے محبوب پیغمبر نے پڑھیا کرو الحمدللہ الذی احیانا بعدما اماتنا وإلیہ النشور. اور میں میرے مالک اے میرے پروردگار موت دیاں وادیاں چو واپس آیا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ نیند بھی موت دی بہن ہے. مالک کائنات نے تیرے تے موت مسلط کر دیتی، لیکن جس وقت نیند تو بیدار ہوئے تے اللہ دی حمد بیان کر، اللہ دی کبریائی بیان کر. الحمدللہ الذی احیانی بعدما اماتنی وإلیہ النشور. میں مالک تیرا کرم، تیرا شکر، تیری حمد و ثنا کہ میں نو موت دی وادی چو دوبارہ زندگی المنتقل فرمایا ہے. ویرو چھک ہوندی ہے نا، آندی ہے، جانوراں نوں بھی آندی ہے، انساناں نوں بھی آندی ہے، لیکن امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس ویلے میرے امتی نو چھک آئے کی کرنا ہے، کی پڑھنا ہے؟ فرمایا الحمدللہ پڑھے. میرا امتی جڑا ہے اللہ دا شکر ادا کرے. جس بندے نے او دی زبان دے وچوں الحمدللہ دے الفاظ سنے تے دوسرا سنن والا یہ جملہ بولے یرحمک اللہ، تے پھر جنوں چھک آئی ہو کی کہے یہدیکم اللہ. اپا تے مسلمان اللہ دے نبی تے ایمان، اللہ دے نبی دی حدیث تے عمل کرنا تے کافر وہ کی. اس بات دی تحقیق ایک کافر ڈاکٹر نے کی تھی، انگریز نے. انہیں سوچیا بے مسلمان بندہ جڑے الحمدللہ پڑھدا ہے تے کیوں پڑھدا ہے، کیوں کہنا چاہیے ہے الحمدللہ. انہیں پورے دے پورے ریسرچ دے نظام نو اکٹھا کیتا اور ایک انسان تے اپلائی کیتا اور انہوں مصنوعی چھک دلائی. جس ویلے انہوں چھک آئی تو اس نتیجے تے پہنچا ہے کہ اس بندے دے دل دی تڑکن بالکل ختم ہو گئی سی جدو انہوں چھک آئی. کدی مسلمانہ دوستہ عزیزہ بزرگہ اس نہج تے اج تک رسی سوچے ہی نہیں بھی ساڑی چھک تے سانو ہارٹ اٹیک ہوندا ہے. تیرے دل دی دھڑکن رک دیئے، تیرے دل نو اٹیک ہوندا ہے.
ایک باری موت دی وادی جا کے پھر اللہ کریم تینوں ساہ عطا کرتا ہے، تیرے دل دیاں دھڑکنا تینوں واپس کرتا ہے۔ ایک غیر مسلم نو اس بات کا علم ہو گیا، لیکن اج دے مسلمان نو علم نہیں ہویا کہ الحمدللہ کیوں پڑھنا ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس ویلے مسلمان بندے نو چھک آئے تے الحمدللہ پڑھیا کرے، اس لئے پڑھیا کرے کہ او دے خالق و مالک نے انہیں دل دیاں تڑکنا انہوں واپس کر دیتیاں نے، انہوں اٹیک ہویا ہے دل دا، لیکن کسے ڈاکٹر کو نہیں جانا پیا، اللہ نے ویسے ہی شفاواں عطا کر دیتیاں۔ تو پھر کی کمی؟ الحمدللہ تعریفاں دے قابل، تعریفاں دے لائق وہ ذات جس مالک نے میرے دل دیاں تڑکنا مینوں لٹا دیتیاں نے۔ پھر جڑا سنن والا ہے کڈا پیارا اللہ دی قسم دین ہے کہ ایک دوسرے دے بھائی چارے نو اجاگر کیتا ہے، رحمت مبنی پیغام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ مسلمانہ تیرے ویر نو اٹیک ہویا ہی، ادھا ترجمہ مفہوم یہی بنا، تیرے ویر نو اٹیک ہوئے انہیں الحمدللہ پڑھیا، تو انہوں دعا دے کہ اللہ ادھیا تڑکنا انہوں واپس کردہ روے۔ تکی گوے یا رحمک اللہ، او مسلمان ویرہ اللہ کریم نے تیرے دل دیاں تڑکنا تینوں واپس کرا کر کے تیرے تے احسان کیتا، اللہ اسے طرح ہی تیرے تے احسان کردہ روے، اللہ دیاں رحمتہ تیرے تے اسے طریقے دے نال نازل ہوندیاں رہن۔ تے جس بندے نو چھک آئیے میرے مسلمان ویرا، وہ بھی پھر اپنے مسلمان ویر واسطے دعاواں کرے، یہدیکم اللہ، او میرے واسطے رحمت دی دعا کرنے والے میرے مسلمان ویرا، اللہ تینوں ہدایت دے رستے تے چلائی رکھے، یہدیکم اللہ، اس دے وچ پورا اسلام جے۔ اللہ تینوں نماز دیاں توفیقہ عطا کردہ روے، اللہ تینوں صدقہ تے خیرات کرن دیاں توفیقہ عطا کردہ روے، اللہ تینوں حج کرن دیاں توفیقہ عطا کردہ روے۔ جیڑا مال حج واسطے خرچ کرنا ہی زکاة واسطے، اللہ دے واسطے رستے دے اندر مال جیڑا ہے قربان کرنا ہے، اس رزق دے اندر تیرا خالق تے تیرا مالک جیڑا برکتاں عطا کردہ روے تاکہ تو صحیح رستے تے چلدہ روے۔ اللہ اکبر۔ میرے مسلمان ویرہ ہر چھک تے مینوں بھی اٹیک ہوندا ہے، تینوں بھی اٹیک ہوندا ہے، اس واسطے ہر وقت جدو چھک دا ٹائم ہے چھک آئیے تے کی کر اللہ دی حمد و ثنا بیان کر، الحمدللہ پڑھیا کر۔ اللہ اکبر۔ پیشاب کر دیں نا جی، پیشاب ہر بندہ ہی کردا ہے، بھاویں یہودی وہ بھی پیشاب کردا ہے، سکھ بھی کردا ہے، عیسائی بھی کردا ہے، بدھ مت بھی کردا ہے، ہندو بھی کردا ہے، مسلمان بھی کردا ہے، لیکن پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق پیشاب بھی کریں گا تے اے دین ایڈا برکتاں والا دین ہے کہ ایک ایک سنت عمل کرن تے اللہ 10 نیکیاں عطا کر دیتا ہے۔ کیوں شیخ صاحب اسی طریقے نہ مفہوم ہے؟ کدی غور کیتا ہی تینوں تیرے پیشاب کرن تے کنیاں نیکیاں مل دیاں؟ ایک پیشاب کرن تے میرا جڑا تخمینہ ہے نا، کم از کم میرا تخمینہ 110 نیکی پیشاب کرن تے مل دی ہے، 110 نیکی تیرے پیشاب کر، لیکن قریب اسلام تے مبنی پیشاب، سکھ نے بھی کر لینا، یہودی نے بھی کر لینا، لیکن اجر نہیں، تے اجر کنوں ملنا ہے؟ مسلمان۔ پھر جدو اللہ دے نبی دی سنت تے عمل کرے گا 10 درجے بلند ہون گے، 10 گناہ معاف ہون گے، تے 10 نیکیاں ملنے کیاں نے۔ کدی سانو پتہ ہی نہیں، اسی بیٹھے ہیں پیشاب کرن سانو پتہ ہی نہیں بھی اللہ دے پاک پیغمبر نے سانو آداب کی دسے نے۔ آئے روز مولوی صاحب دم کریا جائے، پتہ نہیں کہ انہوں جن چمڑ گیا، انہوں پوتنیاں چمڑ گیا، جنہوں چڑیلا انہوں سایات، اور سونیا کدی پیارے پیغمبر دے آنکھیں لگ کے پیشاب کر جے اینا تکلیفاں تو دور نہ ہوئے تے نبی دی سنت دے بعد اپیان کرندہ مقصد کی ہویا۔ آقا نے فرمایا کہ مسلمان بندے نوں یا انسان نوں پتہ نہیں لگتا بھی ایتھے جنہ دا بسیرہ ہے، جنات ہے نے، کسی نوں کی پتا بھی ایتھے انہاں دا ڈیرہ ہے، اتھے مکان کی ہے،
آپ نے فرمایا جس وقت پیشاب کرنے واسطے بیٹھو اللہ اپنے آپ نو اللہ دی پناہ دے دیا کرو، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، اللہ مینو علم نہیں، اگر اس مقام تے کوئی شیاطین یا جن ہے اللہ انہوں تو مینو محفوظ فرما لیں۔ اے ویرو اس بہت ہی ضروری سبق یاد کرنا ہے اپنا۔ میں اے پڑھو اڑے ہوں 10 گلاں 11 باتاں دا بیان 10 کے تے میں اپنی بات نو مکمل کرنا، موضوع بڑا لمبا ہے۔ فرمایا کہ جس ویلے پیشاب کرنا ہے نا تے تعین کرنا ہے کہ میں قبلے دی طرف منہ کر کے تے نہیں بیٹھیا، گنی چلیا جائے ایک پیارے پیغمبر دی سنت قبلے دی طرف متوجہ ہو کہ اس طرح منہ کر کے پیشاب نہیں کرنا، ایک سنت۔ دوسری سنت پردے دے وچ بیٹھ کے پیشاب کرنا۔ تیسری سنت کہ جس ویلے بیت الخلا دے وچ بیٹھنا ہے یا پیشاب والی جگہ تے بیٹھنا ہے، بین تو پہلے کوشش اے کرنی ہے کہ کھبا پیر پیشاب والی جگہ تے رکھنا ہے۔ کیوں شاک صاحب اسی طریقے نہ کھبا پیر، اور پھر ایک پیر دی اوٹ تے ایک نو تھوڑا جا سائیڈ دے کر کے ایک تے وزن دے کے بیٹھ کے پیشاب کرنا ہے۔ پنجویں سنت پیارے پیغمبر دی، اور پھر اس تو بعد جے اگر واش روم دے وچ نہیں باہر بیٹھا ہے تے وٹوانی۔ 6ویں سنت پانی دا استعمال، اور پھر پیشاب کردیاں بیٹھیاں گفتگو نہیں کرنی۔ 8ویں سنت اور 9ویں جس ویلے باہر نکلنا ہے تے سجا پیر پہلے باہر کرنا ہے۔ 10ویں سنت کہ جس وقت باہر آ جائے تو غفرانہ کا کہنا ہے، تے پھر اس تو بعد 11ویں سنت کیڑی دعا پڑھنی ہے؟ الحمدللہ الذی اذهب عنا العزا وعافنی۔ پیشاب تو بعد بھی الحمدللہ کنے دسیا ہے؟ میرے تے تیرے ہادی امام الانبیاء جناب محمد رسول اللہ نے۔ اور میرا ویر اللہ نے تیری زندگی دا کوئی ایسا گوشہ خالی نہیں چھڑیا جتھے تینوں اپنی حمد دے بارے اللہ کریم نے نہ کیا ہوئے کہ میرے مسلمان فلان جگہ تے حمد بیان کر، فلان جگہ تے حمد بیان کر، سونا ہے تے حمد بیان کر، کھانا ہے تے حمد بیان کر، کھانا کھا کے ہٹے تے اللہ دی حمد و ثنا بیان کر، الحمدللہ پڑھیا کر۔ اس واسطے تیری زندگی دا ایک ایک لمحہ جڑا ہے اللہ دی حمد و ثنا تے ہے۔ اس واسطے ویرو اللہ کو دعا کرنا کہ اللہ رب العالمین مینوں اور تانوں اللہ دی حمد و ثنا، اللہ دی کبریائی بیان کرنے والے، اللہ دی حمد و ثنا پڑھنے والے مسلمان بنا دے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ وَمَا عَلَيَّ إِلَّا الْبَلَاغُ۔ سبحانك اللهم